والمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. قسم ہے جب تک اسی زندہ رہاں گے اسی نبی دی سنت تے عمل کر دیا اسی رب دا قرآن سنا دے رہاں گے نبی دا فرمان کر کر پہنچا دے رہاں گے انشاءاللہ. تے دنیا دی کوئی طاقت سانو روک سکتی اور جو تیرے کول سی جو تینو گڑتی ملی سی تو اپنا ظاہر کر دیتا ہے جو ساڈے کول کی ہے جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے. پیسے واسطے تے واز کھول لیے یار اللہ واسطے بھی تھوڑی جی کھول دے ذرا. جدے ہاتھ قرآن حدیث ہووے میرے وال تک پروانے میرے وال ویکھ ذرا جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے او لیلا تے مجنون کی سمجھے او سسیاں تے ہیرانو کی جانے آج دے ہاتھ مسلم بخاری او دے کولت دولت ساری جدے ہاتھ مسلم بخاری او دے کولت دولت ساری او کنز کدوری نو کی سمجھے او کولان کے آسانو کی جانے تے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیمی آن جدی تیرے خنجرانو او کی سمجھے تیری جیلہ مقدمے آنو کی جانے تے جدے ہاتھ قرآن میرے وقت تک جدے ہاتھ قرآن مجید ہووے تے حدیث دیوی تائید ہووے تے سمسام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانو کی جان. سانو رب نے قرآن حدیث دیتا تے اسے واسطے میں آنا نا سو واری اسی ہاں راضی کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دعا جہان تے گل سن لے لوکاں دی دولت مکدی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے لوگ کرانو لے کر جاون اٹھ مجاں تے گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نہیں سن تے
آپ دا تذکرہ پہلے ہی ہو رہا سی نبی دا ذکر پہلے ہی ہو رہا سی اللہ کو کم کرنا چاہنا اللہ آندے نے کن کی آندے نے کی مانا فیکون ہو جاندہ ہے ساڑھے گجرہ والے نا شیخ الحدیث مولانا محمد عبداللہ صاحب مرحوم رحمت اللہ علیہ وہ روزانہ قرآن دا درس دیں دے سن تے ایک بندہ کہنے لگا مولوی صاحب تسی ایک پاس سے اے بیان کیتا ہے کہ اللہ کن کہن تے کم ہو جاندہ ہے ایک پاسے تسی کیا کہ اللہ آندے نے کہ میں زمین اسمان 6 دنوں چے بنائے مولوی صاحب یہ تے قرآن دی آیتاں آپس چے ٹکرا گئیاں نے وہ کن کہہ کے بنا سکتا سی انہیں 6 دن کیوں لائے ہن ایویں دا سوال کرنا چاہیے دا رب دی قدرت تقدیر تے سوال نہیں کرنا چاہیے دا مولانا کہنے لگے اللہ دی مرضی نہیں جی تسی مولویاں پخنڈ بنایا کدی ادھروں کر لیندی ہو کدی ادھروں کر لیندی یہ جواب دیو تے مسلے تو تاں اٹھن دے مولانا عبداللہ صاحب مرحوم رحمت اللہ علیہ دی طبیعت بڑی جلالی سی مولوی صاحب کہنے لگے جان دے بس کر نہیں مولوی صاحب جواب دیو گے تو مسلے تو اٹھو گے مولانا نے 1-2 باری پھر سمجھایا پر وہ باز نہ آیا مولوی صاحب کہنے لگے ہوں میں تینوں جواب بھی دینا ہے تے جان بھی تو آنا تھا نہیں اٹھن دینا ہوں میں تینوں جواب بھی دینا ہے تے تینوں جان بھی بولو بولو ذرا جان بھی نہیں دینا کہنے لگا جی دیو جواب کیویں دین دیو جواب مولانا فرمان لگے اللہ کن کہہ کے بنا سکتا ہے سارے بولو پھر بولو بنا سکتا ہے اللہ تینوں بھی کن کہہ کے بنا سکتے سن تو 9 مہینے اندر کھڈیاں تا آندا رہا تو کی کردا رہا اندر کہنے لگا جی بس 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 کیا لگے کوئی کسر رہی دی ہے تو میں وہ پوری کر دینا رب دی مرضی ہے تینوں بھی کون کہہ کے بنا سکتا سی تو 9 مہینے اندر کھڈیاں تا آندا رہا تو کی کردا رہا مولانا یہ ہوئی بات کر دینے آندے نے لفظ کن دیاں اجے تے منزلائیں پہلیاں سن اجے تے منزلائیں بولو پروانے ہو پہلیاں سن تے ادو اللہ نے میرے نبی دیاں عظمتاں دے ترانے بلند کر دیتے کی آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن لوکی اپنے پیراں ملنگاں تے نانگیاں تے سبحان اللہ پڑھن تو شرم نہیں کر دے بھابیو تسی اپنے پیر دی شان سن کے سبحان اللہ نہیں کھاندے کاف کن دیاں منزلہ سمجھ آ رہی جے گل دی کہ نہیں مارو دوانے جیڈا سر تڑی دا سبحان نہ لایا جے چٹاکی دی کاف کن دیاں آکھو جی ایسا ہی بولنا تے تینوں ایڈی دوروں ایویں چھڈے ہے کاف کن دیاں مولانا عبدالجبار صاحب کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا سی ختم رسالتاں دا مٹی آدم دی او دو اجے گوئی ہوئی سی
تے آیا گل سن لے پروانے آیا سارے جہان دا چن بن کے ایک باری پھر ذرا ایک باری پھر ذرا ایتھے چن پیر بنے پھرتے نے پاویں منہ تے لوکی ملی ہوئے ایک باری ویکھ لو اٹھ تے روٹی کھان نو جی نہ کرے چن پیر اے شاہ ہو رہی آئے نے ماشاءاللہ تے کالے نور دیاں کٹائیں چڑھ گئیاں اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آسان ہے تہاڈا ذکر تہاڈے واسطے بلند فرما دیتا ہے خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم سامعین محترم رات دا کافی زیادہ حصہ بیت چکے ہے اور بغیر مبالغہ آرائی دے واللہ العظیم اللہ دی عزت و عظمت دی قسم اٹھا کے بات کہاں گا کہ تہاڈا ذوق شوق چاہت الفت عقیدت پیار محبت ویکھ کے میری تھکاوٹ بھی لے گئی ہے اور جیڑی کوئی مینوں سانس دی تکلیف سی وہ بھی اللہ نے ختم کر دیتی کوئی شہر ہوندا تے مینوں کوئی امید تے یقین نہیں سی کہ جس طرح تسی ذوق شوق نال انتظار کرتے رہے ہو شہر دے لوگ میں انتظار کرتے میرے برادر محمد بلال صاحب جنہ ٹیلی فون تے میرے کولو اج دا وعدہ لیا رات میں فیصل آباد تو تقریر کر کے واپس جا رہا سا
گوجرا والے موت زندگی اللہ دے ہاتھ وچ ایک قرآن دی برکت اور اینا سفید والے والا جڑے بزرگ نے نوجوان رفقا نے چھوٹے چھوٹے بچے نے میریاں اسلامی روحانی ماما بہنا دیاں دعاواں نے کہ جیڑا اسی دن رات چل دے پھر دے نظر آ رہے ہیں. فیصل آباد تو شیخو پورے نکلے فروز وٹواں کراس کر کے اگے نہر آندی ہے نہر دا پل کراس پہ کرتے سا تے ڈرائیور نو نیند آ گئی. میں فرنٹ سیٹ تے بیٹھا سا میں انہوں رستے چ پہلے مانا والے کیا میں کیا تینوں نیند آ رہی ہے تے تو ادھر آ جا تے میں ڈرائیونگ آپ کرنا. کہنے لگا نہیں میں صحیح ہاں. یعنی فرنٹ ویل بھی اور پچھلا ویل بھی گڈی پول تو نکل کے فٹ پاتھ تے چڑھ کے دوویں ٹائر بریسٹ ہو گئے پھٹ گئے سجی سائڈ دے. اور میں جاگدا سا پیا تے میں جدو ویکھیا کہ گڈی ادھر جا رہی سجے پاسے میں سٹیئرنگ نو ہتھ ماریا اپنی سائڈ تے. پتہ نہیں اللہ نو کیڑے موقع دی کوئی نیکی او دی بارگاہ چ قبول سی کہ انہیں بال بال محفوظ رکھیا. میں اتھوں نکلیا تے میں دل وچ ایک گل سوچی کہ اجے اللہ نو ساڈے کولوں دین دا کم لینا اور ساڈے کولوں اللہ اپنا قرآن لوگاں نو سنوانا چاہتا ہے. باوجود اللہ دی قسم جی اس تو ود گل نہیں. پچھلے سال میں عمرے تے سا اللہ تو انہوں بھی سارے انہوں لے جائے اولی آکھیا جے کتے قبول نہ ہو جائے. کل والد محترم اور والدہ محترمہ اور چھوٹی ہمشیرہ وہ عمرہ کر کے واپس آئے نے. پچھلے سال میں تے والدہ محترمہ گئے سا. جڑے لوگ جاندے نے انہوں نے پتا کہ اکثر موسم دی تبدیلی دی وجہ تو بندہ اتھے بیمار ہو جاندہ ہے. وہ پچھلے سال بھی میں سانس دی تکلیف چ رہا اور پرسوں چوتھ دی پھر مینوں یہ تکلیف سی. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اگر وعدے دی پاسداری نہ ہوندی اور پھر خصوصاً بات ایسی کہ میرا نا سن کے کئی مولویاں وعدہ دین تو انکار کر دیتے. اور میرے سامنے مولوی آن تو انج ڈردے نے جی میں میرے نال انہاں دی منگنی ہوئی نا سن کے نہیں ہوندے ٹائم ہی نہیں دیندے. تو کئی جان بوجھ کے ٹیلی فون بند کر دیتے ہیں کہ یزدانی نہیں ہونا تو اساں اتھے کی جانا. دعا کرو اللہ انہاں مولویاں نو ہدایت دے دے. اصل گل ہے کہ دل دے تھوڑے نے دل دے چھوٹے نے. اگر اپنے موقف چے اپنی گل چے سچے نے تے سچا بندہ سامنا کرن تو کدی بھی پیچھے ہٹ دا. بندے تسی گویڈی ہو سمجھدار ہو. العاقل تکفیہ الاشارہ عقل مند واسطے اشارہ ہی کافی ہے. ہمیشہ سامنے ہون تو او بندہ ہی گریز کرے گا کہ جیڑا کانا ہوئے گا یا اپنی گل وچ جھوٹا ہوئے گا. دعا کرو اللہ دور دراز دا سفر قبول کر لے
تے اللہ میری تواڈی نجات دا سبب بنا دے. میں قرآن پڑھنا جے تے تساں دو کام صرف کرنے نے. ایک سبحان اللہ کہنا ہے اور دوسرا آقا علیہ الصلوۃ والسلام دا نام پاک سن کے درود پاک پڑھنا. کرو گے نا یہ کام دوویں؟ سر نہ مارو، بول کے دسو کرو گے؟ اللہ اینا دی تشریف آوری علماء دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے. جیڑی میں آیت پڑھی ہے ایدے نازل ہون دا پس منظر اے وے سرزمین مکہ تے اے جڑی بعد وچ آواز گونجی نا دو تین واری اے ختم کرو بس. سرزمین مکہ تے تو ساری نہ ختم کرو، ایک پوائنٹ کھلا رہن تھے بس. آقا علیہ السلام میں بس ٹھیک اللہ دی یکتائی تے تنہائی دا اعلان کیتا. کفار دے خرمٹ وچ اگ لگ گئی. کہن لگے اے محمد اینا مجمع پیار محبت نہ محمد صلی اللہ علیہ وسلم اے کل جم کے تے ساڈے رباں دی توہین کرن لگ پیا. میرے تو قبل مولانا بیان کر رہے سن کہ اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو بیٹے عطا کیتے. ذرا یاد رکھ لے آجے سرزمین مکہ چے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں اللہ نے 4 بیٹیاں، سارے بولو کنیاں، تے 2 بیٹے عطا کیتے. اللہ دی قدرت پتر دوویں مکے فوت ہو گئے. جدو آپ دا دوسرا بیٹا قاسم فوت ہویا، ایک کافر آس بن وائل آیا، آ کے آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم تو اوترا نکھترا ہو گیا ہے، استغفر اللہ معاذ اللہ، اور تو دم کٹا ہو گیا ہے، دم بریدہ ہو گیا ہے، بے نسلہ ہو گیا ہے. پترا نال نسل چل دیئے جد رہن دیئے پترا نال نہ رہن دے تے تیرے پتر مر گئے نے تے چند دن تیرا نا باقی ہے. جننے دن تو زندہ ہے جدو تو آپ مر گیا فوت ہو گیا اس تو بعد تیرا نام مٹ جائے گا، کوئی تیرا نام لین والا نہیں ہوئے گا. 311 چک دے بسنے والوں اے ہو جے موقع تے کوئی تالنا مینا دے وے تے کتے باپ اٹھ کھلوندا ہے، کتے ماں چولی چک لیندی ہے، کتے پرا باواں بن جاندے نے، کتے بھینا چولیاں چک لیندیاں نے، کتے برادری شریکہ کنبا قبیلہ او کنڈ مگر کھلو جاندے نے. تنظیماں جماعتاں پارٹیاں او جواب دین لگ پیندیاں نے. پر اللہ میرے نبی دا ماں جمعہ ویر بھی کوئی نہیں، ماں جمی بہن بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں دنیا تے ماں بھی کوئی نہیں. تے اللہ جیڑا شریکہ برادری ہے جنہ کنڈ تے ہاتھ رکھنا سی ربا میں نے یوں مار دینے پہ تے جواب کون دے گا؟ آواز آؤندی ہے یزدانی
میرا قرآن پڑھ کے تے دس دے انہاں نو، اور کسے نو مینا وجے تے جواب باپ دے، ماں دے، پرا دے، بہنا دین، رشتہ دار دین، یار بیلی دین، اور کنبا قبیلہ دے، پر جدو میرے محبوب دی واری آئی ادو جواب عرشاں تو رب آپ دے۔ ایک باری پھر کہہ دیو، ادو جواب عرشاں تو رب آپ دے، اور پھر رب جواب دے صدقے جاواں تے او دے جواب دین دے انداز وکھرے نے، نرالے نے۔ انہیں آکھیا تیرا نام مٹ جانا ہے، تیرا نام ختم ہو جانا ہے، تے عرشاں تو آواز آندی ہے اِنَّا آتَيْنَا کَل کوثر۔ والیوم کھولو ذرا، اِنَّا آتَيْنَا کَل کوثر۔ کہو سبحان اللہ، اور جنہوں قرآن نال پیار ہے نا سبحان اللہ کہندا جائے، اِنَّا آتَيْنَا کَل کوثر۔ ایک باری میرے نال مل کے کہو نا، الکوثر، الکوثر۔ جیڑا اس پیغمبر دا مرید ہے، اس پیغمبر دا امتی ہے، او ایک باری پھر کہہ لے الکوثر، الکوثر۔ امام رازی نے تفسیر کبیر دے اندر الکوثر دے کئی معنی کر دیتے ہیں۔ اللہ فرماندے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اے میرے محبوبہ الکوثر، جدو کوئی اہم گل آئے نا اللہ لفظ اِنَّا نال آغاز کر دینے، کی دے نال؟ اِنَّا نال اہم گل ہوئے نا، اِنَّا بے شک ہم نے، اِنَّا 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 گھر وچ ہانڈی چنگی پک جائے نا تے خامد پوچھ لے کنے پکائی اج؟ اے پپو دے ابا میں پکائی ہے، میں۔ علماء کرام ہانڈی ایک باری پکائی ہے تے میں او گونگیو بولو تے صحیح، واہ ربا تیری قدرت اج گونگے بھی بول پے۔ اللہ اللہ، اے پپو دے ابا میں پکائی ہے، میں تے قسمت نال ہی چنگی پک دیئے تے جے مرچا پہ جانا بہتیاں تے پھر نیڑیوں بھی نہیں لنگنا۔ اہم گل تے اللہ دینے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اور سنو بابیا کولو رب دا قرآن، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، الکوثر۔ اے میرے محبوبہ الکوثر کئی معنی، میں تینوں امام الانبیاء بنا دیواں گا۔ الکوثر میں نبیاں دی امامت دا سیرا تیرے سر تے رکھ دیواں گا، نبیاں نو پیچھے کھڑیاں کر کے تینوں مصلی امامت تے کھڑا کر دیواں گا۔ الکوثر نبیاں دا سردار تے خاتم النبیین بنا دیواں گا۔ الکوثر مقام محمود عطا کر دیواں گا۔ الکوثر اے میرے محبوبہ زمین تو اٹھا کے آسمانہ تے بلا کے جنت دیاں سیراں کروا دیواں گا۔ الکوثر کل قیامت والے دن شفاعت دا حق عطا کر دیواں گا۔
الکوثر لیوائل حمد دا چنڈا تیرے ہاتھ وچ دے دیاں گا. سارے نبی اپنے چنڈے لے کے تیرے چنڈے دے تھلے جمع ہو جان گے. نبیاں نو تیرے چنڈے دے تھلے اکٹھیاں کر دیواں گا. الکوثر اے میرے محبوبہ حوض کوثر عطا کر کے سارے نبیاں نو تیرے حوض تے جمع کر دیواں گا. الکوثر اے روحانی اولاد آ امت تینو اینی دے دیاں گا. اے میرے محبوبہ جب تک زمین ہے جب تک زمان ہے جب تک مکین ہے جب تک مکان ہے جب تک آفتاب و مہتاب چمک دینے ستارے ٹمٹمان دینے پہاڑاں دیاں بلندیاں نے سمندراں دیاں گہرائیاں نے ندی نالے موجزاں نے بلبلاں چہک دیاں نے کلیاں مہک دیاں نے. اے میری محبوبہ اینی امت تینوں روحانی اولاد عطا کر دیواں گا. ایک قیامت تک آوندے رہن گے تے تیرے تے درود و سلام دے پھول نچھاور کر دے ہی رہن گے. سونیا تیرے نالوں اپنے نال ملا کے اینا بلند کر دیواں گا. دن ہووے رات ہووے صبح ہووے شام ہووے او کوئی ٹائم ہووے خشکی ہووے تری ہووے بر ہووے بہار ہووے. اے میرے محبوبہ زمین ہووے زباں ہووے مکی ہووے مکان ہووے مشرق ہووے مغرب ہووے شمال ہووے جنوب ہووے. اے میری محبوبہ جتے میں رب دی توحید دا ڈنکا کھڑک دا رہے گا نال تیری رسالت دا پھریرا لہراندا ہی رہے گا. نبی دی عظمت دا پھریرا لہرا رہا کہ نہیں؟ بولو بولو یار بول لو. نبی دی عظمت دے ترانے گائے جا رہے ہیں کہ نہیں؟ خدا دی قسم ہے اتے قیامت تک نہ بلند ہوندا ہی رہنا. کیوں ہونا؟ عربی دا ایک شاعر کیا گیا ہے اندہ وشکا لہو من اسمہی لیجلہو فضل عرش محمود وعرا محمد وزم الالہ اسم النبی ما اسمہی اذا قالت الخمس المؤذن اشہدو. اللہ فرماندے نے میرے محبوبہ میں تے اپنے نام وچوں تیرا نام کڈ دیتا ہے اپنے نام دے وچوں تیرے نام کڈیا ہے. سونیا تیرا نام ہی ایسا محمد صلی اللہ علیہ وسلم جدا معنی تعریف کیتا گیا. کی معنی سارے بولو؟ تعریف کیتا گیا. اللہ کون تعریف کرے گا؟ جواب ہوندا آدم بھی کرے گا نوح بھی کرے گا خلیل اللہ بھی کرے گا ذبیح اللہ بھی کرے گا کلیم اللہ بھی کرے گا روح اللہ بھی کرے گا زکریا بھی کرے گا یحییٰ بھی کرے گا شعیب بھی کرے گا ادریس بھی کرے گا اوتے سالے بھی کرنگے 1.25 لاکھ نبی کرنگے 1.5 لاکھ صحابی کرنگے کائنات دے سارے وہابی کرنگے. سونیا تیریاں تعریفاں ہون گیاں محبوبہ اے بکواس کرتے ہیں جڑے آندے نے تیرا نام مٹ جائے گا اور ایمان نہ بول کے جواب دیا جے سارے جیدہ نام رب چمکائے کوئی او دا نام مٹا سکتا ہے؟
جنوں رب رکھے انہوں کوئی مٹا سکتا؟ اللہ نے آکھیا سونیا واللہ یعصمک من الناس، سونیا میرا کام تو کری جا، قدم قدم تے تیریاں حفاظت میں رب کردہ جاواں گا۔ اور جدی حفاظت دا ذمہ رب چک لے، ساری دنیا او دی مخالف ہو جائے، ایس کتاب دے اتارن والے دی قسم ساری دنیا مل کے بھی او دا وال ونگا نہیں کر سکتی۔ رب جی دے نال ہوئے اے او دا دشمن پامے سارا جگ ہوئے، انہوں کسے قسم دی کوئی پریشانی ہوندی۔ اللہ تو اپنے نبی دے نانو چمکایا، فرمایا یزدانی قرآن پڑھ قرآن، اجے تے آمینہ دلال آیا بھی نہیں سی، کہہ دیو اے گوڑے چھڑو نظرہ، اجے تے آمینہ دلال آیا بھی بولو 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 نہیں سی، تے ایدے تے تذکرے پہلا ہی ہو رہے سن۔ بابا جی سمسام کیا گی اللہ انہاں دی قبر منور فرمائے، اور لوکاں دے بابے ہیر لکھ کے گئے نے، ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ کے گئے، رانجے نو ہیر لے گئی، ملا نو کھیر لے گئی، کسے دے سے ہیر آئی کسے دے سے کھیر آئی، تے اہل حدیث دے سے رب دا قرآن تے نبی دی حدیث آئی۔ تکبیر اپنے کا کہنا حدیث اگر امتیوزانی سا ساڑھے سے رب دی توحید تے نبی دی حدیث ہے، ایسے واسطے تے اسی آنے آنا سو سو واری اسی ہاں راضی، جیڑا رب دی تقسیم تے راضی ہے کہے سبحان اللہ، ایتھے ہی پتہ لگ جاندہ ہے کیڑا قرآن حدیث ہوئے۔ ہن تے مولوی تلنگے کئی جم پہ نے، الو دے پٹھے آندے نے او بھابیو اوے تواڈے قرآن وچ اونا سواد نہیں جنہ ساڈے بابیاں دیاں ٹولکیاں تے سرنگیاں چ سواد۔ اور فیس بک تے کسی نے گل سنی ہے مولوی دی؟ میں کہا مولوی نے دسیا کہ میں نور جہاں دا پوترا، اور مولوی دا ٹولکیاں سرنگیاں نال کم کی ہے؟ یہ تے کنجرہ دا کم ہے۔ مولوی تو کیا تو اڈے قرآن نہ لینے مسلمان نہیں ہوئے، اور جنیاں ٹولکیاں تے سرنگیاں نہ مسلمان ہوئے۔ اصل عربی دا مقول ہے پانڈے وچ جو ہووے باہر وہ ہوئی نکل دا، جدو مولوی جمعیاں تے وہ دو چمٹے وجے سرنگیاں وجیاں تے میں تے پھر کہن تو نہیں نہ رہندا، میں کہا مولوی جدو تو جمن والا سا نا تیرا پیو باہر چمٹا لے کے کھلوتا سی، تے نانا تیرا ڈھولکی کھڑکا رہا سی، تے دادا تیرا بین وجا رہا سی، کہ پٹاکا الو دا پٹھا جمن والا ہے، انہیں جم کے آ کرتوت کھولنی ہے۔ اور سنو کعبہ دے رب دی قسم ہے، جب تک اسی زندہ رہاں گے اسی نبی دی سنتی عمل کر دیا، اسی رب دا قرآن سنان دے رہاں گے، نبی دا فرمان کر کر پہنچان دے رہاں گے انشاءاللہ۔ تے دنیا دی کوئی طاقت سانو روک سکتی؟ اور جو تیرے کول سی، جو تینو گڑتی ملی سی، تو اپنا ظاہر کر دیتا ہے، تے جو ساڑھے کول ہے کی ہے
جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے پیسے واسطے تے واز کھول لیے یار اللہ واسطے بھی تھوڑی جی کھول دے ذرا جدے ہاتھ قرآن حدیث ہووے میرے وال تک پروانے میرے وال ویکھ ذرا جدے ہاتھ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے او لیلا تے مجنون کی سمجھے او سسیاں تے ہیرانو کی جانے آج دے ہاتھ مسلم بخاری او دے کول تے دولت ساری جدے ہاتھ مسلم بخاری او دے کول تے دولت ساری او کنز کدوری نو کی سمجھے او کولاں کے آسانو کی جان تے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیمی آن جدی تیرے خنجرانو او کی سمجھے تیری جیلہ مقدمے آنو کی جان تے جدے ہاتھ قرآن میرے وال تک جدے ہاتھ قرآن مجید ہووے تے حدیث دیوی تائید ہووے تے سمسام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانو کی جان سانو رب نے قرآن حدیث دیتا تے اسے واسطے میں آنا نا سو سواری اسی ہاں راضی کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دعا جہان تے گل سن لے لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے لوگ کرانو لے کر جاون اٹھ مجاں تے گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اجے دنیا تے آئے نہیں سن تے آپ دا تذکرہ پہلے ہی ہو رہا سی نبی دا ذکر پہلے ہی ہو رہا سی اللہ کو کام کرنا چاہنا اللہ آندے نے کن کی آندے نے کی مانا فَيَكُونَ ہو جاندہ ساڑھے گجرہ والے نا شیخ الحدیث مولانا محمد عبداللہ صاحب مرحوم رحمت اللہ علیہ وہ روزانہ قرآن دا درس دین دے سن تے ایک بندہ کہنے لگا مولوی صاحب تسی ایک پاسے اے بیان کیتا ہے کہ اللہ کن کین تے کام ہو جاندہ ایک پاسے تسی کیا کہ اللہ آندے نے کہ میں زمین اسمان 6 دنوں چے بنائے مولوی صاحب یہ تے قرآن دی آیتاں آپس چے ٹکرا گئیاں نے وہ کن کہہ کے بنا سکتا سی انہیں 6 دن کیوں لائے ہن ایویں دا سوال کرنا چاہیے رب دی قدرت تقدیر تے سوال نہیں کرنا چاہیے مولانا کہنے لگے اللہ دی مرضی
نہیں جی تسی مولویاں پخنڈ بنایا کدی ادھروں کر لیندی ہو کدی ادھروں کر لیندی یہ جواب دیو تے مسلے تو تاں اٹھن دے مولانا عبداللہ صاحب مرحوم رحمت اللہ علیہ دی طبیعت بڑی جلالی سی مولوی صاحب کہن لگے جان دے بس کر نہیں مولوی صاحب جواب دیو گے تے مسلے تو اٹھو گے مولانا نے ایک دو باری پھر سمجھایا پر وہ باز نہ آیا مولوی صاحب کہن لگے ہوں میں تینوں جواب بھی دینا ہے تے جان بھی تو آنا تھا نہیں اٹھن دینا ہوں میں تینوں جواب بھی دینا ہے تے تینوں جان بھی بولو بولو ذرا جان بھی نہیں دینا کہن لگا جی دیو جواب کیویں دین دیو جواب مولانا فرمان لگے اللہ کن کہہ کے بنا سکتا ہے سارے بولو پھر بولو بنا سکتا ہے اللہ تینوں بھی کن کہہ کے بنا سکتے سن تو 9 مہینے اندر کھڈیاں تاندا رہا تو کی کرتا رہا اندر کہنے لگا جی بس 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 کہنے لگے کوئی کسر رہی دی ہے تو میں وہ پوری کر دینا رب دی مرضی ہے تینوں بھی کون کہہ کے بنا سکتا سی تو 9 مہینے اندر کھڈیاں تاندا رہا تو کی کرتا رہا مولانا یہ ہوئی بات کرتے ہیں آندے نے لفظ کن دیاں اجے تے منزلہ ہی پہلیاں سن اجے تے منزلہ ہی بولو پروانے ہو پہلیاں سن تے ادو اللہ نے میرے نبی دیاں عظمتاں دے ترانے بلند کر دیتے کی آندے نے کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن اور لوکی اپنے پیراں ملنگاں تے نانگیاں تے سبحان اللہ پڑھن تو شرم نہیں کردے بھابیو تسی اپنے پیر دی شان سن کے سبحان اللہ نہیں کہندے سبحان اللہ کاف کن دیاں منزلہ سمجھ آ رہی جے گل دی کہ نہیں مارو دوانے جیڈا سر تڑی دا سبحان نہ لایا جے چٹاکی دی کاف کن دیاں آکھو جی ایسا ہی بولنا تے تینوں ایڈی دوروں ایویں چھڈے ہے کاف کن دیاں مولانا عبدالجبار صاحب کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سن اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا سی ختم رسالتاں دا مٹی آدم دی او دو اجے گوئی ہوئی سی آیا گل سن لے پروانے آیا سارے جہان دا چن بن کے ایک باری پھر ذرا ایک باری پھر ذرا ایتھے چن پیر بنے پھرتے نے پاویں منہ تے لوکی ملی ہوئے ہاں ایک باری ویکھ لو اٹھ تے روٹی کھان نو جی نہ کرے چن پیر اے شاہ ہو رہی آئے نے ماشاءاللہ تے کالے نور دیاں کٹائیں چڑھ گئیاں نور بھی تے نالے کالا تے شاہ ہو رہی بھی ماشاءاللہ توے دے تھلڑے پاسے نہ شرط لا کے جمے نے تے میرا نبی آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جدی پیش گوئی ہوئی سی تے سمسام اس زمین نو پاگ لگے
اور جیڑی کئی مدتاں دی موئی ہوئی سی اللہ تو ذکر بلند کر دیتا فرمایا ہاں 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 اے میرا نبی اجے دنیا تے نہیں آیا تے میں عالم ارواح چ 1.25 لاکھ نبیاں دیاں روحاں کٹھیاں کر لیاں تے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ پھر کہہ دیو ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ فرماندے نے اے نبیو میں تانوں دنیا تے گھل دیواں تواڈے سراں تے نبوت دا تاج رکھ دیواں تانوں میں شریعتاں عطا کر دیواں علاقے دے دیاں قوماں دے دیاں علاقے تقسیم کر دیاں تانوں کتاباں بھی عطا کر دیواں تے تسی دنیا تے چلے جاؤ تے تواڈیاں نبوتاں دے سکے چل دے ہون تواڈیاں کتاباں دیاں شریعتاں دیاں موراں چل دیاں ہون لوکی تواڈے کلمے پڑھ دے ہون اے میری او نبیو جی جی رب جی کی حکم فرمایا ثم جاءکم رسول ثم جاءکم رسول اور سنو بابیاں کولو نبی دی شان جیڑے 12 مہینے ہی بیان کر دینے تے دودا ٹبر 11 مہینے پیراں دیاں مالشاں بابیاں دیاں مالشاں تے 1 مہینہ عشق کد پیندا ہے تے جیڑے سارا سال بیان کر انہاں نوں تسی تے منکر ہو تسی تے گستاخ ہو اصل گل نک وڈے والی کر دیں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نے میں انج سامنے بیٹھا اس طرح اینے فاصلے تے ساڈا پنڈ مرالی والا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ خطاب کرنا ہے تے میں انج سامنے بیٹھا پیراں چ تے کہن لگے بھابیاں دی گل اے وے انہاں دی مثال انجے کہ 5-7 بیٹھے سن نک وڈے کون بیٹھے سن نکاں والے ذرا بول لینا کون بیٹھے سن نک وڈے ادھروں ایک بندہ آ گیا نک والا انہاں آکھیا انہیں آ کے سانوں آکھنا او نک وڈے ہو نک وڈے ہو انہاں نے پہلے ہی چاتری کیتی اوے نکو آ گیا نکو آ گیا نکو آ گیا نکو آ گیا نکو انہیں کہا چاترو بھلے مانسو چنگے تسی بندے ہو نک تہاڈے وڈے نے مینا سانوں مارنا پیا اور کہن لگی اصل وچ ایسا چاتری کھیڈی ہے کہ تو سانوں نہ کہے کہ نک وڈی ہو نک وڈی ہو اسا پہلے ہی شروع کرتا نکو آ گیا نکو آ گیا نکو آ گیا نکو تے مولوی بھی ایڈے بشرم نے نانگیاں دے جا کے عرساں تے تقریراں کر دے تے جے اسی گل کریے اور نہیں جی بھابیاں دا نبی نہ کی تعلق کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے بھی گل کی تھی کہنے لگے جب سے آمینہ کے لال کو دیکھ لیا ہے پڑھ لیا ہے اس کے بعد کسی اور کو دیکھنے کی دل میں حسرت باقی رہی اور تیرے طرح نہیں
ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ, ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ, ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ, ਉੱਥੇ ਵੀ ਪਿਆਰ, ਉੱਥੇ ਵੀ ਪਿਆਰ। ਤੇ ਫਿਰ ਜਦੋਂ ਸਾਰੇ ਪਾਸੋਂ ठोकरां पैंदियां ने ना, फिर आंदा इस दिल के टुकड़े हजार हुए, कोई यहाँ गिरा कोई वहां गिरा। ते चवला वाले काम बंदा पहला ही ना करे। हजरत यज़दानी शहीद आखिरी तकरीर में फरमान लगे, लोगो वाबियां दा दिल एडा कुए, सारे बोलो वाबियां दा दिल एडा कुए। जदों दी आमिना दे लाल दी मुहब्बत आ गई है, दिल विच गैर जोगी जगह बची। आए असी सवेरे उठ के स्पीकर खोल के नहीं आंदे लब के लियावा किथों तेरे नाल दा। अज तक किसी मौलवी ने अपने अब्बे वालों नहीं गल कीती, लब के लियावा किथों अब्बा तेरे नाल दा। पता ना प्यो ने लित्र फड़ लेना, उन्हें आखिया मेरे जिउंदिया ही तेनू जम्मिया हलाल दा कम और मेरे जिउंदिया ही लभना ते जालिमा। अकीदा तेरा नबी जिंदा है ने ना, अकीदा नबी जिंदा है, नबी कोल है, नबी मौजूद है, नबी हाजिर है, नबी नाजर है, ते जालिमा नबी दे हुंदिया होर लभना, शर्म नहीं आउंदी। ते साडे कोलों पुछ, असी जिंदा भी कोल नहीं मनदे, हाजर नाजर भी नहीं मनदे, कोल मौजूद भी नहीं मनदे। ते काबा दे रब दी कसम ए दे अलावा नबी यूसुफ वल तकना भी गवारा कर दे। अय असी ते आमिना दे लाल दा लड़ फड़ लिया, ते काबा दे रब दी कसम जिन्ने एदा लड़ फड़ लिया ओदा बेड़ा पार हो गया। बाबा जी इसे वास्ते ते कह गए ना, जो लड़ लगियां सो तर गईयां। अल्लाह नबी दे लड़ ला दे, जो लड़ लगियां सो तर गईयां, पार सलामत गईयां। इस नगर जिस चाती पाई ओ गुनाहगार न रहियां, ते जिसने नाम फरमानी कीती कम कीते मन मानी। ओ कद पार सलामत गईया घर कोया विच पानी। ते आओ लोगो टिकट खरीदो, आओ लोगो टिकट खरीदो, खड़ा जहाज मुहम्मदी। फिर न कहना खबर न होई, सुनो आवाज मुहम्मदी। अल्लाह जुल जलाल दी कसम उठा के कहना कि मेरे नबी दा जिक्र 4000 साल पहले, आका दे आउन तो 4000 साल पहले जिथे काबतुल्लाह अल्लाह सारियां नू हाजरी नसीब कर दे। हौली आंदे हो हौली, अल्लाह सारियां नू नसीब कर दे। अल्लाह जिन्ना वेखिया उन्हां नू भी फिर विखा दे। दुआ करा और करा दुआ, तुसा दे आमीन भी किस्ता नाल आखनी है ना, आमीन आखोगे इंशाअल्लाह। नारे तकबीर, नारे तकबीर, शाने मुस्तफा, अज़मते मुस्तफा, शाने सहाबा, शाने मक्का मदीना, नारे तकबीर। मौलाना अब्दुल रऊफ यज़दानी मौलाना गल बड़ी प्यारी की थी। आंदे लफ्ज़े फेर समझ दियो किनू आंदे ने? फेर दा की माना है?
ਯਾਰ ਬੋਲੋ ਅੱਛਾ ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਤੇ ਦੱਸੋ ਆ ਜਿਹੜੇ ਵਡੇਰੇ ਬੈਠੇ ਹੋ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਮਾਪੇ ਹੋ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਹੋ ਭਰਾ ਹੋ ਯਾਰ ਹੋ ਤੇ ਧੀ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਹੋਵੇ ਤੇ ਮਾਪਿਆਂ ਨਾਲ ਦੁੱਖ ਸੁੱਖ ਕਰ ਲੈਂਦਾ ਕਿ ਨਹੀਂ ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਦੁੱਖ ਸੁੱਖ ਫੋਲ ਲੈਂਦਾ ਕਿ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਜੇ ਰੱਬ ਦੇ ਘਰ 'ਚ ਬਹਿ ਕੇ ਡੰਡੀ ਮਾਰੋ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਫਿਰ ਡੰਡੇ ਮਾਰਨ ਉਹ ਕਰ ਲੈਂਦਾ ਕਿ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਪੀੜ ਕੀ ਆਹੋ ਬੋਲਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ 1 ਵਜ ਗਿਆ ਤਾਂ ਕੀ ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਨਹੀਂ ਜਾਗਦੇ ਰਹੇ ਨਸੀਬੋ ਹੁੰਦੀ ਤੇ ਫਿਰ ਭਾਵੇਂ ਫਜਰ ਤੱਕ ਰਹਿੰਦੇ ਲੋਕੀ पर खुदा दी कसम है असी कुरान हदीस वाले अल्लाह ये दे जोगा ही रखी मैं दुआ कर लगा जे दुआ बाबा जी आंदे ने फिर कोई ऐसा करम कमा मौला नहीं अजे सारे बोलो पिछला महला नहीं पे बोलता फिर कोई ऐसा करम अल्लाह जरा ना बोले ओनू मुल्तान एयरपोर्ट तो ही वापस ले आई ते जेड़ा बोले अल्लाह ऐसे साल ही ले जाई ऐसे महीने ही ले जाई फिर कोई ऐसा करम कमा मौला मेरे नाल बोल लो ना पता लगे किदा किदा दिल करदा फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्का मदीना दिखा मौला फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्का मदीना दिखा मौला करिए तवाफ बैतुल्ला दा भज भज के नाले हजरे असवद चुमिए रज रज के पढ़िए 1 ते लख बना मौला पढ़िए 1 ते लख बना मौला फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्का मदीना दिखा मौला ते गल सुन लो वीजे लैके खलील दे जांदे ने डेरे वीजे लैके यार आवाज खोलो जरा वीजे लैके खलील दे जांदे ने डेरे लोकी जांदे ने ओथे चारों चुफेरे वीजे लैके खलील दे जांदे ने डेरे वीजे लैके खलील दे जांदे ने डेरे लोकी जांदे ने ओथे चारों चुफेरे वावा नशे ने ओथे शामो सवेरे साडी फेर फ्लैट उड़ा मौला साडी फेर फ्लैट उड़ा मौला सानू मक्का मदीना दिखा मौला ते अगली गल सुन लो और डीयू पेप्सी कोले किस कम दे इत्थे मेहमान आए ना असी पुछने आ कोक पीनी है पेप्सी पीनी है 7 अप पीनी है स्प्राइट पीनी है टीम पीनी है कि बुढ़िया वाली मरिंडा पीनी है या बाबे वाली फैंटा पीनी है या के स्टिंग पीनी है केड़ी पीनी है वो पुछदे हो ना पुछदे हो क्यों दा मुंह फड़ के नलके दी टूटी ना ला देंदे हो वो पुछदे हो ना ते बाबा जी आंदे ने डीयू पेप्सी कोल किस कम दे अगले मिसरे ते पता लगना किदा दिल करदा और डीयू पेप्सी कोल डीयू पेप्सी कोल सारे सारे बोल लो डीयू पेप्सी कोल
किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे उन मारो हाँ नारा जरा मदीना जिंदाबाद सहाबा साहबजादा हाफिज अब्दुल रऊफ साहब यज़दानी जिंदाबाद नारे तकबीर अल्लाहू अकबर ओ परवानेओ गल जरा नोट कर लिया जे ओ साडे कोल हस्तियां भी दो ने ते बस्तियां भी गरज के बोलो हस्तियां भी ते बस्तियां भी दो ने ते किताबां भी अल्लाह इन्ना जोगा ही रखे दियो पेप्सी कोल किस कम दे मंगा टूटियां कूलर जम जम दे साडे वगदे हंजू ता थम दे हरम पौड़ियां फिर चढ़ा मौला फिर कोई ऐसा करम कमा मौला सानू मक्का मदीना दिखा मौला। ते अगली गल सुन लो ओ जेड़े मस्जिद नबवी मीनारे ने मदीना होवे जिथे आमिना दे लाल लेटे ने इथे इथे मदीना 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 एक लैटरीन च वड़ जांदा एक बाहर खलो जांदा एक अंदर बैठा ही लगा ही मदीना एक बाहर खलोता ही मदीना ओ मदीना जिथे आमिना दा लाल लेटे है जेड़े मस्जिद नबवी मीनारे ने तेरी रहमत बाग खलारे ने एक बारी फिर जरा जिदा जी करता जान नो और जेड़े मस्जिद नबवी मैं जदों उमरे ते सा ना आ कुरान मेरे हाथ में जे अल्लाह गवाह अर्शा वाला रब मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कबर मुबारक दे कोलों दरूदो सलाम पढ़दा बाहर निकलिया उत्थे मैं एक वेख्या उन्हें सिर ते ना थान वलिया हरे रंग दा तो उत्ते इत्थे जुत्ती लाई मैं कहा इत्थे आके भी जुत्तियां ही अल्लाह दी इज्जत दी कसम जे करे पता की हुए ते पीछे लुक के ना मैं क्या आगा होगा आंदा वो फड़ लेंदे ने मैं क्या आगा होगा आंदा वो फड़ लेंदे ने ते खुदा दी कसम जे उन्हां नूं भी पता लग जांदा वो दूरों ही वेख लेंदे ने किहड़ा आउण डिया दूजा टब्बर ते जेड़ा भाभी आउंदा ओनूं आंदे ने मबरूक मबरूक हैया कल्ला तबारक अल्लाह ते इन्हां नूं आंदे ने गेट आउट दफा दूर हो जाओ इत्थे ना वड़िया कन्न फड़ा के मोहरा लांदे ने उत्ते आ ठाक कर ओ ईमान ना दसो मैनू एक गल आंदे ने ना नबी पाक दी असी आशिक हां ते जेड़े आशिक नूं महबूब अपनी गली चो जुतियां मार मार के कट दे उस आशिक नूं फिर जिंदा रहन दा हक है वे नहीं अवे तेनू जिउंदे नूं जुतियां मार मार के कढिया ते मेरा कायद अलामा ज़हीर धमाका लाहौर हुंदा शहीद रियाज शहर च हुंदा जनाजा मस्जिद नबवी च हुंदा ते दफन उस्मान दे कदमां च हुंदा आई रब दी अता ते लोगों गल सुन लो मैं दसना चाहना मेरे आका दे आउन तो 4000 साल पहले किन्ने हजार 4000 साल पहले वो काबे दे कोल जड़ी
بنی جی بنی ہے او دا نام ہے حتیم وہ بھی کعبے دا حصہ ہے او دے وچ کھلو کے نبی ابراہیم دعا کر دین ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم نبی ابراہیم تذکرہ کر رہے ہیں نبی سا دنیا تے آئے تے آندے نے مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد آج ذکر مصطفیٰ ہو رہے ہیں وہ ہو رہے ہیں کہ نہیں بولو ہو رہے ہیں تے ہندائی گرج کے بولو ہندائی رہے گا ہندائی رہے گا اللہ کیوں ہوئے گا فرمایا میں رب نے جو کہہ دیتا وَرَفَعْنَا لَكَ ایتھی ایک حرف ہے لفظ لا کا لا ورفعنا لک ذکر کا حرف کاف آیا اور ماں بھی نہ ایتھے دھی نال پتر نال لاڈ پیار کرے تے آکھے پتر تیری چادر جیڑی تو اج لئی ہے نا بڑی سونی لگدی ہے دھیے جیڑی سر تے تو چادر لئی ہے بڑی سونی لگدی ہے پترا جیڑا تو کھیس کوئی چادر لئی ہے بڑی سونی لگدی ہے کدی ماں دی ہے چھوٹا جہا بچہ نا دودھ پہ آ کے آپ ہی آندی ہے تیریاں میں اکھاں تو صدقے تیرے میں ہونٹاں تو واری تیرے میں نک تو صدقے تیری میں پیشانی تو صدقے تیرے میں والا تو قربان تیرے میں ہتھاں تو قربان تیرے میں پیراں تو قربان تیرے میں کنا تو واری تیرے ہونٹاں تو واری کیوں آندی یہ مانو پتر نال آواز نہیں ہے جی آئی اور مانو پتر نال گج کے بولو پیارے تے رب نو نبی نہ پیارے نا تے رب بھی اندہ یا ایوہ المزمل آقا نے کملی لئیے تے اللہ اندن یا ایوہ المزمل قُمِ اللَّيْلَ إِلَّا قَلِيلًا ذرا دھیان میرے وال کر لیا جے میں قرآن پڑھن لگا جے چڑیاں لگن لگیاں جے یا ایوہ المزمل قُمِ اللَّيْلَ إِلَّا قَلِيلًا نِصْفَهُ أَوِ انْقُصْ مِنْهُ قَلِيلًا أَوْ زِدْ عَلَيْهِ وَرَتِّلِ الْقُرْآنَ ترتیلا میرے آقا نے چادر اتے لئی ہے تے اللہ نو بڑا ہی پیار آیا اللہ دے نے یا ایوہ المدثر اے سونی چادر والیا ہائے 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 اے سونی چادر والیا کم فانذر وربک فَكَبِّرْ وَسِيَابَكَ فَطَهِّرْ وَالرُّجْزَ فَاهْجُرْ وَلَا تَمْنُنْ تَسْتَكْثِرْ وَلِرَبِّكَ فَاصْبِرْ فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ کتے میرے اللہ فرمان دے میں وَالزُّحَا مانی اندی پترہ تیرے والا تو صدقے تیرے رب نو بھی پیار آیا اللہ آندے نے وَالزُّحَا سونیا منو تیرے روشن چہرے دی قسم واہ ٹھنڈی ہو وابی ہو او میری ٹھنڈی قوم ہو برف چ لگی ہو کلفی ہو
او برف چ لگی ہو گولیو والزا والیاں دی ایس کریم ٹھنڈی ٹھنڈی قوم میری او سبحان اللہ تے کہہ دیو اپنے پیر دی شان تے اللہ فرماندے نے وضحا سونیا مینوں تیرے روشن چہرے دی قسم واللیل اذا سجا سونیا تیریاں کالیاں زلفاں دی قسم ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالن فہدا کہو سبحان اللہ پھر کہہ دیو سبحان اللہ ووجدک ضالن فہدا ووجدک عائلا فاغنا تے کتے کیا کیا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک بولو بولو لک ذکرک تے کی تیرا باندے نے لا امرک سونے تکبیر مصطفیٰ عظمت مصطفیٰ شان صحابہ شان قرآن نعرہ تکبیر مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی ایک آ قرآن ہے ایک آ قرآن ہے جیڑا جلدہ میں بند ہے ایک آمینہ دا لال قرآن ہے گل غلط نہیں کہہ رہا اما جی نے کیا خانہ خلقہ القرآن آ قرآن جلدہ چے بند ہے آ قرآن خاموش ہے او قرآن بول دائے اے دیاں 17 کالیاں او دیاں زلفاں کالیاں اے دیاں 17 کالیاں او دیاں زلفاں کالیاں آ قرآن دلیل ہے او قرآن دلائل ہے آ قرآن خاموش ہے او قرآن بول دائے آ قرآن اے نور ہدایت ہے او قرآن ہدایت دا منبع ہے تے گل سن لا ذرا آ قرآن جیڑا پڑھ دا او حافظ تے قاری بند ہے عالم دین بند ہے تے جیڑا او قرآن پڑھ دا ابو بکر صدیق بند ہے تے عمر فاروق بند ہے اور جیڑا اینو پڑھ دا او عالم دین بند ہے تے جیڑا انو پڑھ دا سارے بولو ابو بکر صدیق بند ہے آ قرآن ریل وچ کھل دا او قرآن صدیق دی گود چے کھل دا تکبیر ابو بکر صدیق عمر فاروق تکبیر مسلک اہل حدیث اور جیڑا اے قرآن پڑھ دا او قاری بند ہے جیڑا او قرآن پڑھ دا او نبی دا صحابی بند ہے ایک ہور تلنگا جمعہ کراچی جے اور ڈاکٹر عامر لیاقت اور جڑا ٹی وی تے ہوندا ہے موتے دی پیداوار جنوں اپنے پیو دا ہی نہیں پتا انہیں بکواس کیتی ہے ٹی وی تے کچھ دے نال حلالے دی پیداوار مولویاں بکواس کیتی ہے کہ بھابی اس ملک چے تھوڑے جے نے اور میں کیا توانوں پلیکھا ہے اچھی بولو اے نانو بھابیوں ایک باری پھر بولو اے نانو اور
اور ساڈے چ تنظیمی اختلافات تے ہو سکتے ہیں، پر توحید تے نبی دی رسالت تے صحابہ دی عظمت تے مکے مدینے دی حرمت تے پاکستان دے سارے وہابی اکٹھے نے۔ اب بولو سارے وہابی۔ اب میں کیا تانوں بھلیکھا جڑے آندے ہو تھوڑے نے، اسی وہابی رل کے پیشاب کریے تانوں انج روڑ کے رکھ دئیے۔ تساں سمجھیا کی ہے کہ آپ پدی کا شوربا، او متے دی پیداوار گھوڑے دے تھلے لنگن والے نوں بھی اپنے پیو دا نہیں پتا، اے حلالے دی پیداوار نوں بھی اپنے پیو دا نہیں پتا۔ تے بکواس نے کیتی ہے، تساں وہ گل نہیں وہ دی سنی۔ انہیں کہا جدو نبی فوت ہویا سی، نبی نو کڑیاں دین والے ساگ دین والے کتھے مر گئے سن؟ آکھو استغفر اللہ، پھر آکھو اب بغیرتا، تیری موت ہن نیڑے نیڑے وے انشاءاللہ۔ جیڑا نبی دی شان چ بھونکے تے صحابہ نو بھونکے ہو رہ سکدا؟ قائد ابن قائد، جرنیل ابن جرنیل، صاحبزادہ حافظ ابتسام الہی ظہیر صاحب نے خطبہ عید الفطر دے موقع تے گل کہی ہے، عید گزر گئی ہے، اسی اہل حدیث تیرے خلاف تحریک چلان والے ہیں انشاءاللہ۔ اور میں حکومت پنجاب نو اور حکومت پاکستان نو یہ گل آنا، اور ٹنڈو ہوش دے ناکھن للو، نہیں تے او جوت پھرنے نے کسے نے چھڑانا۔ تینوں پناما لکھس تو بڑی تینوں سر تے کھرک ہوندی ہے، تے کوئی نبی دے بارے بھونکے اسلام آباد چ بہ کے تو کوئی نہیں بولدا؟ تیرے تنخواہ دار مولوی بھی جیکٹاں ٹوپیاں سر تے پا کے بیٹھے نہیں ہوتے، اونا دی زبان تو بھی گل نہیں نکلدی، پر کعبہ دے رب دی قسم ہے میں حکومت نو کہاں گا، اگر اونا اس بغیرت دے چینلاں تے پابندی نہ لائی، اہل حدیث تو اڈا جینا تنگ کر دیں گے انشاءاللہ۔ ہاتھ کھڑا کر کے بولو جینا۔ جیڑا نبی دا محب تے صحابہ دا پروانہ ہے، ہاتھ کھڑا کر کے بولے اے اسی انہاں دا جینا حرام کر دیاں گے۔ ووٹ لینا ہو مار مار کے پولے تو اڈا توں کر دیاں گے انشاءاللہ۔ تو سا سمجھے آگئی ہے، خدا دی قسم ہے اسا تے اپنے اکابرین کو لو سکھیا ہی ہے کہ رب دی توحید واسطے کٹنا پیندا ہے تے کٹ جاؤ، نبی دی حرمت واسطے کٹنا پیندا ہے تے گرج کے بولو کٹ جاؤ، صحابہ دی عظمت واسطے جان دینی پیندی ہے دے دیو، لیکن کسے کتے کمینے حرام زادے نو نبی دی شان وچ صحابہ دی شان وچ اسی گستاخی کرن دی اجازت دینی انشاءاللہ اسی میدان عمل چ نکلاں گے اور تانوں دساں گے، اور قبراں دی پجاریو تے مردیاں دا مال کھان والے ہو، قبراں دی وپاریو، کفن چورو حلوہ کھورو، تو انو ساڈا پتہ ہی نہیں، اور مردیاں نو پوجن والے زندہ رب نو پوجن والے دا مقابلہ کر سکدے؟ گرج کے بولو کر سکدے؟ پھر بولو کر سکدے؟
قائدین بلان تے باہر نکلو گے رب دی توحید واسطے نکلو گے نبی دی رسالت واسطے نکلو گے صحابہ دی عظمت واسطے نکلو گے اور پھر دنیا ویکھے گی اور سانو کعبہ دے رب دی قسم نہ چھیڑو ہمیں ہم ستائے ہوئے ہیں صدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں اور یقین کر اے ستم گر مر جانا بھی ہمیں آتا ہے تڑپنا ہمیں آتا ہے تو تڑپانا بھی آتا ہے یہ بات آیا ہے دنیا پر ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں یا بز میں جہاں مہکائیں گے یا خون میں نہا کر دم لیں گے یہ فرعون بنے جو پھرتے ہیں ان سرکش لوگوں کو قدموں میں جھکا کر دم لیں گے عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے اور لیکن بغیرتی دی زندگی اسی نہیں گزار سکتے میرے قائد نے کیا جینا ہے تو سر بلند رکھ کے غازی بن کے جیو اور مرنا ہے تو سر کٹا کے شہید بن کے مرو پر مولویو اسی تواڈے طرح حلوے تے نہیں مرتے او مولوی بیٹھا سی نا بس چ دوستو اگلی سیٹ تے ایک بی بی بیٹھی سی تے نال دا نکا جا منڈا کھڑے پی گیا جیدے پی گیا تے ماں دے کول سی حلوا نے پکا کے رکھیا سی کسے برتن چ ٹفن چ پا کے آندی اے حلوا کھا لا نہیں تے میں مولوی نو دے دینا مولوی نے گل سنی تے انہیں آخیا لے بھائی میری قسمت جاگن لگی ہے انہیں جہے سٹاپ تے اترنا سی نا وہ سٹاپ تو اگے لنگ گیا وہ پھر آندی ہے کھا لے نہیں تے مولوی نو دے دینا میں اینی دیر نو دوجا سٹاپ بھی لنگ گیا اور پھر آندی ہے کھا لے نہیں تے میں مولوی نو دے دینا آندا بی بی چھیتی چھیتی فیصلہ کر جیڑا کرنا ہی تیرے حلوے دی وجہ تو میں 4 سٹاپ اگے آ گیا مولوی جنہاں تے آکھے یا اللہ مینوں شہادت دے دے یا اللہ میں جہاد تے جانا کوئی نہیں اوتھے گولیاں چلدیاں نہیں راکٹ لانچر چلدے نہیں بمب چلدے نہیں اللہ میں گھروں تے نکلنا نہیں ہوں اللہ مینوں شہادت دی موت دے دے تو کول منڈا بیٹھا سی بھابیاں دا آندا مولوی صاحب تہاڈی یہ دعا قبول نہیں جی ہونی مولوی آندا چل کم کر دھیان تیرا پیو اتنے منشی لگا ہے جنہیں قبول کرنی ہے آندا مولوی جی اللہ دی قسم ہے تہاڈی قبول نہیں جی ہونی مولوی آندا گستاخا منکرا چل پڑھ دھیان وہ پھر پڑھ لگ پہ مولوی پھر جڑ یا اللہ میں شہادت دی موت مانگنا ہوں عرشاں والے موت دے دیں شہادت دی موت دے دیں اللہ میں جہاد تے جانا کوئی نہیں ہوں اللہ میں اوتے بارڈر تے جانا کوئی نہیں ہوتے کیونکہ وہ جڑے اترے نے وہ سیدیاں گولیاں مار دینی اللہ میں جہاد تے جانا کوئی نہیں ہوں عرشاں والے مینوں شہادت دی موت دے دیو پھر آندا مولوی جی کھچا نہ مارو قبول نہیں جی ہونی مولوی آندا چپ کر دھیان نہ پڑھ آندا مولوی جی اللہ دی قسم نہیں جی قبول ہونی آندا تینوں کیویں پتہ آندا مولوی جی جہاد تے تسا جانا کوئی نہیں تے حلوے چ بمب کسے پانا کوئی نہیں جدو تسی چمچا لاؤ تے حلوے چ خود کش دھماکہ ہوئے حلوہ مولوی دے بوتھے تے وجے اگلے دن اخبار چ ہے مولانا خود کش حلوے کے حملے میں شہید ہو گئے آئے بھابی پھرنیاں دے کورمیاں دے بریانیاں دے لگ پیسا چرگیاں دے اور 1.5 فٹ لمبیاں سیمیاں دے نہیں مرتے اہل حدیث مرتے رب دی توحید تے مرتے نبی دی حدیث تے مرتا اور ہن بھی مرنا پیا تے اسی یہ دیتے مران گے انشاءاللہ رب دی توحید لوگاں تک پہنچاؤ گے نبی دی حدیث پہنچاؤ گے اور صحابہ دی عظمت دا پھریرا لہراؤ گے
आवाज आउंदी अल्लाह फरमांदे ने इन्ना आदैना का अल कौसर फसल्ली लिरब्बिका वनहर इन्ना शानी आका हुवल अबतर। अल्लाह अल्लाह फजीया ने दो गल्ला लिखती थी, एक वे जी दुआ करवाया जी अल्लाह नेक साले औलाद अता फरमाए। आमीन तो कह दो, फिर कह दो। पता नहीं किदी जुबान चो निकली, अल्लाह आमीन कबूल कर ले। अल्लाह जिन्ना दी औलाद नहीं नेक औलाद अता फरमा। अल्लाह जिन्ना भैनों दे वीर नहीं नेक वीर अता फरमा। फजीया ने लिखिया कि आ शेर भी सुना दियो। सिर्फ एक दो जुमला सुनावांगा क्योंकि वक्त भी काफी हो गया है और तुहाडा प्यार मुहब्बत वेख के तकरीर भी हो गई है और इंशाअल्लाह अल्लाह जिंदगी रखी ते जे अगली बारी सद्या तो मैं इंशाअल्लाह असर दे टाइम ही आ जाऊंगा। अल्लाह जिंदगी रखी इंशाअल्लाह। ते बीमार बंदे नूं रब ने भी रुखसत दी है ते तुसी भी माफी दे छड़िया करो। सुबहानहू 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 सुबहानहू। जेड़ा गूंगा वो ना बोले जी रब जुबान दी वो बोले ते जेड़ा ना बोले रब ने गूंगा कर दिता ते मेरा कोई गुनाह नहीं जे। फिर सुबहानहू सुबहानहू सुबहान है तू दयान है तू सुबहान है तू हन्नान है तू सुबहान है तू मन्नान है तू सुबहान है तू रहमान है तू सुबहानहू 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 सुबहान सिफतां तेरियां किते काटे सियूने बेरियां खरबूजे आदियां टेरियां किते गन्ने ते नाले गंडेरियां कितरे अदवाने लाल सू सुबहानहू। देखो केड़ा नहीं बोलता तो वक्खी च घसुन मारो क्यों नहीं बोलता। सुबहानहू सुबह अल्लाह का नाम लवो अल्लाह का। सुबहानहू सुबहानहू सुबहान तेरियां कुदरता हर काम में अंदर नुदरता कुन थी बनाए फलक तू जिन इनसो सरज मलक तू है कारीगरी दा मुड तू। सुबहानहू नहीं बोलते पे सुबहानहू सुबहानहू सुबहानहू। और किते चन्न सूरज चमक दे किते तारे जा पैन लमक दे किते बिजली वांगू चमक दे किते कोयले वांगू पमक दे और कई हजारों रंग बू। सुबहानहू सुबहानहू किते मज्जा गावां कर दियां दुधां दे पांडे पर दियां विच बागां हरनियां चर दियां कई जमदियां कई मरदियां पर डंगर हजारां सू बसू। सुबहानहू सुबहानहू किते कनक छोले खान नू और किते कनक छोले खान नू अंगूर दिल पर चान नू किते रेशम कपाहंडान नू किस किस तो होवा सुरखरू। सुबहानहू सुबहानहू तो फरमान दे किन और किते मोरा पहला पाइया तकबीर
کتے کنک چھولے کھان نو انگور منہ چ پانی دے کئیاں دی آ گیا ہونا نا کتے انگور دل پر چان نو ریشم کپاہندان نو کس کس تو ہوما سرخرو سبحانہو سبحانہو اور کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کتے کوئلاں ککاراں لائیاں آج کل کوئل بول دی آج کل اور کتے کوئلاں ککاراں لائیاں سب تینوئی گامن سائیاں کتے کگی آکھے ہو بہو سبحانہو سبحانہو اور کتے بحرے ٹھاٹھا سمندر کتے بحرے ٹھاٹھا مار دے کنڈے نہ دس دے پار دے وچ مچ کچھ چھالا مار دے کسے ڈوب دے کسے تار دے دا عالم ہو بہو پر گل سن لگ پر سب دی بہتر آدمی ہر چیز کر دیا خادمی کتے کو لوے کتے جو لوے کتے بچیاں تو کھو کے چو لوے اے دے اگے سکدا کون کو سبحانہو سبحانہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ مولا کریم اپنی توحیدی سمجھ عطا فرما مولا کریم اپنے پیغمبر علیہ السلام دا پکا سچا تابعدار بنا میرے اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت عطا فرما اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ جڑے مصیبت زدہ نے انہاں دیاں مصیبتاں دور فرما اللہ جڑے تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما میرے اللہ جنہ دی اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جنہ پہنا دویر نے نیک ویر عطا فرما اللہ جنہ ایدہ پروگرام کروایا ہے تمام کیتا حصہ پایا تامن کیتا اللہ سنیا سنایا عرشہ والے انہاں دے کرام وچ کاروبار وچ جان و مال وچ برکتاں نازل فرما اللہ میرے مسلک دا غلبہ تے چرچا فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما اللہ کتاب و سنت دا بول بالا فرما اللہ ملک پاکستان میں استحکام اور ترقی نصیب فرما اللہ اے دے دشمنانو نیست و نبود فرما اللہ اے دے دشمنانو تباہ و برباد فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین جتیاں اپنی اپنی آوائی إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين